الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام برگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد صدر محفل جامع محفل حاضر متشمرینۃ العلماء مجاہد سنت حضرت علامہ مولانا مفتی محمد وسیم سیالوی صاحب دامت برکاتہ العالیہ انتہائی واجب القدر واجب الاحترام سادات کرام علماء کرام ناطقان نشیر اللسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان کرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء فقیدہ اجتماع بسلسلہ سالانہ محفل ذکر شہداء کربلا عبدیس علاقہ چک نمبر 307 گاف بے ضلع اوورٹیک سے مدندر نکات پذیر ہے میں انتہائی شکر گزارا تمام منتظمین محفل دا تمام اہلیان چک اہلیان دے اور خصوصاً برادر عزیز جناب محمد کاشف صاحب جنہاں نے اس محفل مبارکہ دا بڑی توت کو احتشام دن اہتمام فرمایا منو اور آپ احباب نو مل بیٹھ کے نواز رسول جگر کو شاہد بطول راکب دوش مصطفیٰ نور دید مصطفیٰ شہزادہ کونین حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام علی مقام اور آخر رفقات ذکر کا موقع میسر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دی
غار ثور تے غار حراء چ گزرن والی راتاں دا صدقہ اور امام علی مقام آپ دے رفقا دیاں کربلا والی راتاں دا صدقہ دا ساڈی اج دی رات قبول فرما کے ذریعہ نجات بنائی۔ جناب آل رسول نسل رسول اون بطول جناب سیدزادہ پیر سید رشید حسین شاہ صاحب آپ بھی اسٹیج دی زینت ہیں، اور ثناخان مصطفیٰ آل رسول پیر سید خضر علی شاہ صاحب آپ بھی تشریف فرمائیں، دیگر نقباء علماء ائمہ مساجد خطباء تمام تشریف فرمانے، اور نقیب ملت اسلامیہ میرے برادر عزیز جناب محمد کامران فاروق قمر صاحب جنہوں نے اپنی نقابت دل پذیر نال مینوں اور اپنے باپ نوں بہت محفوظ فرمایا۔ انہاں دے بارے دو چار دن قبل بھی جھنگ ملاقات ہوئی تو میں کہہ رہا تھا کامران صاحب دی نقابت جڑی وہ سننی تے ہوندی ہے مگر یہ ویکھ کے سننی پیندی ہے، کیونکہ کسی ٹائم کچھ بھی ہو سکتا ہے، تو انہاں نوں ویکھ کے سننا بڑا ضروری پڑا ہے۔ اللہ تبارک و تعالی نبی پاک دے نطق اور حضور دے لحن دا صدقہ مزید برکات نصیب فرمائے۔ اللہ تعالیٰ انہاں نوں غریق کے رحمت فرمائے، نہ دے خالد جان فوت ہو گئے، اللہ انہاں دی درجات دی بلندی فرمائے، تو اللہ تبارک و تعالیٰ انہاں دیاں قبر دیاں راتاں نوں منور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت نہ منور فرمائے۔ گرامی قدر میں چونکہ شور کوٹ پہنچنا ہے 1:30 بجے، اتھے کامران صاحب دے استاد صاحب دی نقابت ہے، تو وقت دی قلت دے پیش نظر میں بات بلا تمہید شروع کر رہے ہیں۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ تلاوت کرنے لئے اللہ رب العزت نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ، فرمایا سا اپنی امانت میں پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے، فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا، فرمایا زمین آسمان تے پہاڑاں امانت الہی دا بوجھ اٹھاون تو انکار کر دے، اور صرف انکار ہی نہیں کیتا، فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا، زمین آسمان تے پہاڑ ڈر گئے، وَحَمَلَهَا الْإِنسان، فرمایا انسان نے اس امانت الہی دا بوجھ اٹھا لیا۔ مفسرین فرما دیں کہ وہ کیڑی امانت جنہوں زمین آسمان تے پہاڑ نہ اٹھا سکے مگر انسان نے اٹھا لیا۔ بعض مفسرین فرما دیں کہ وہ اللہ کی عبادت کی امانت سی، ازل دے دہاڑے اللہ کریم نے ارشاد فرمایا زمین آسمان تے پہاڑوں کے میری عبادت کی امانت دا بوجھ اٹھاؤ گے، عبادت کرو گے۔ زمین آسمان تے پہاڑاں عرض کی تھی یا اللہ عطا کی کرے گا، اللہ نے ارشاد فرمایا کہ جڑے فرما برداری کر گئے نواز دی جنت دے نظارے تیار ہیں، اور جڑے نافرمانی کر گئے ان حواس دے دوزخ دے انگارے تیار ہیں۔ خالق نے ارشاد فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا، زمین آسمان تے پہاڑ ڈر گئے، عرض کی تھی یا اللہ تیری جنت دے نظارے تے بارے چنے پر تیری دوزخ دے انگارے تو ڈر لگتا ہے۔ اللہ نے ارشاد فرمایا وَحَمَلَهَا الْإِنسان، پھر انسان نے اس عبادت کی امانت کا بوجھ اٹھا لیا۔ مگر اس آیت مبارکہ کی تفسیر کرتے ہیں حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری کے اندر فرماتے ہیں کہ اگر وہ عبادت کی امانت سی اور اس امانت نو انسان نے چاہیا، پھر چاہیدہ دے ایسی کی مخلوقات جو صرف انسان ہی عبادت کردہ، کیونکہ امانت دا بوجھ انہیں اٹھائے۔ مگر صورت احوال ہے کہ یسبح للہ ما فی السماوات والارض، زمین تے آسمان دا زدہ زدہ عبادت پہ کر دے، وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، فرشتے سارے عبادت تسبیحات پہ پڑھ دے۔ آپ فرما دیں پھر او کیڑی امانت جنہوں کلے انسان نے اٹھایا۔ آپ ارشاد فرما دیں کہ اصل جو عشق الہی دی امانت سی، عدل دے دن اللہ نے ارشاد فرمایا زمین آسمان کے پہاڑوں کے میرے عشق دا بوجھ اٹھاؤ گے۔ انہاں نے عرض کی تھی یا اللہ ساتھ سے تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا۔ اور سوئلے آدم علیہ السلام دی روح بولی تھی، عرض کی تھی کوئی نہیں چکدا تے میں چک لواں۔ اللہ فرمایا تو مخلوقات جو کمزور ترین مخلوق ہے تو کیویں اٹھاوے گا؟ تو شیخ سادی رحمت اللہ علیہ فرما دینے کہ اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاتا ہے۔
آدم علیہ السلام تے او دے جمال دی انج دی مستی چھاگی کے پار وال ویکھے گئے آکھیا جے چکان والا ایڈا سونا تو جو چکاویں گا میں چک لواں گا اللہ فرما بندے عشق دا بوجھ چک لویں گا عرض کیتی یا اللہ چکیا تے نہیں جانا پر جے تو چکاویں پھر میں چک لواں گا اے دا رنگ اللہ نے قرآن دی اس آیت وچ پیش فرمایا پڑھا قرآن تے کون چھڈا وا کربلا بھائی زور لگا کے بولو سبحان اللہ نہیں بھائی انی سبحان اللہ میرا گزارا نہیں ہونا میں شور کوڑ جانا ہے اتھے تک میرا گزارا کرا دے پر جیڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی پھڑ کے ہلا کے انہوں جگا کے بولو سبحان اللہ کامران صاحب نے واپس جانا ہے میں شور کوڑ جا کے پھر واپس سیال کوڑ جانا ہے تو انہاں دا تے میرا سوکھا سفر شور کوڑ جانا ہے چلو کٹھے چلنے ہیں انشاءاللہ پھر اچھا سبحان اللہ بولو تے میں تو مدینہ تے وادیاں چلا چلا ہوئے نہیں بھائی نہیں تسی زور نہیں لگا رہے پنڈ والے میں نے تو پتہ لگا تے میرے واسطے بابا سبحان اللہ جوڑ کے رکھی میں جا کے لے آواں چلو میں دعا کرنا حضرت قبلہ شاہ جی قبلہ آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ بولے اس سال اپنی امین نال حج کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ ہی آ جاوے تو تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے نو اج جاگ دے محفل وچ کربلا والے حسین تے انہاں دے نانے دی زیارت عطا فرما اللہ نے رضا فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا بندیا عشق دا بوجھ چکلوے گا عرض کی دیا اللہ چکلوے خدا قدرتی آباد آئی جنت چھڑنی پوے گی عرض کی دیا اللہ چھڑ دے گا فرمائے 350 سال سجدے جرونا پوے گا عرض کی دیا اللہ رونا گا فرمایا کہ وچ چھالا مارنیاں پہن گیا عرض کی دیا اللہ مار دے گا پتر دے حالت دے چھری رکھنی پوے گی عرض کی دیا اللہ رکھ دے گا آدھے ہٹھائیوں نہ پوے گا عرض کی دیا لیا جاوا گا یوسف ورگے سکر دیاں جدائیاں سکریاں پہن گیا عرض کی دیا لسے جاوا گا یوسف ورگے مصر دے بازار رج بکنا پوے گا عرض کی دیا لبک جاوا گا فرمایا کبھی بننا پوے گا عرض کی دیا لبن جاوا گا ادھی رات ملے اٹھ کے رونا پوے گا عرض کی دیا رو لوا گا فرمایا مدینہ چھڑ کے کربلا آیا نہ پوے گا عرض کی دیا لیا جاوا گا 1800 دا ایک دینا پوے گا عرض کی دیا لدے لوا گا 6 مہینے دا عشق دینا پوے گا عرض کی دیا لدے لوا گا فرمایا نکی جی سکین سروندی بیکھنی پوے گی عرض کی دیا لوے خلوا گا فرمایا نے دے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی دیا لپڑ لوا گا خدرہ دیا بات آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا کہ نو فریدیاں کو سجدے نہ کرا مارے نو رب کانا پھر تینوں ماں بھی مسجود ملائکہ نہ بناوا میں تینوں فرشتیاں تو سجدے نہ کراما تے منوں بھی رب کون آکھے پتہ چلیا کہ انسان زمین بعد چاہے عشق پہلے کر کے آیا گرامی قدر مفتی صاحب کی بلا تشریف فرمانے حضرت بچہ چھوٹا ہوئے تے کم وڈا ہی کر جائے تے باپ بچوں بڑا راضی ہو جائے پھر بھی پیار دی چھڑک مار کے بچے نو کہندہ تینوں کھادیاں کالیاں وڈا ہو کے کر لیں تینوں کدھر نظر ہی نہ لگ جائے انسان نے جدو عشق دا بوجھ چکے نا تے قدرت راضی تے بڑی ہوئی پر اللہ نے انسان نو پیار دی چھڑک ماری فرما انہو کانا ظلوما جہولا فرمایا وہ جاہلا اپنی جان تے ظلم کر لے
عشق کر لیا اپنی جان تے ظلم کر لیا عشق کر لیا میرا دل کرتا میں ترجمہ کروا کے میں ساری بحث دا حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کروں عارف حضرت سلطان امدت الکاملین قطب المکملین قدوۃ الصالحین حضرت سخی فنا فی اللہ بکافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ جب اس عشق دی وادی وال گئے نا عارف حضرت سلطان فرما دے عاشق ہوئے عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں عشق نو سوکھا نہ سمجھے جے دعویٰ عشق دا کیتی بیٹھیں تے دل رکھی وانگ پہاڑاں ہو ایتھے پتر کو ہانے پیدے نے ایتھے سر نیزیاں دیا نوکا تے چڑھ دے نے دل رکھی وانگ پہاڑاں ہو میری ملت دے نوجوانوں اے تسبیح دے 100 دانے ہوندے تے وچ ایک امام ہوندا ہے نا پر تسبیح دے ہر دانے چو دھاگا ایک بار گزردا پر او جڑا امام ہوندا نا او دے چو مفتی صاحب دھاگا 2 بار گزردا ہے پتہ چلیا جنہیں امام بننا ہوئے نا انہوں مصیبتاں دا دھاگا 2 بار گزارنا پیندا ہے تے جے اینی اوقات تے جرت نہ ہوئے پھر امام بنن تے دعوے نہیں کری دے پھر چپ کر کے دانا تے مقتدی بنیا رہنا چاہیے تے جے امام بننا نا پڑھا قرآن چلو تسی نہیں بولے پھر کدے پڑھ لوا گے بھائی ہاتھ چوکے بولو مینوں پتہ لگے سرکار دے جوندے جاگ دے دیوانے سے اللہ نے ارشاد فرمایا بھائی ربط اللہ ابراہیم ربہ بکلمات فأتمہن قال انی جاعلک للناس اماما اللہ فرماتا جدو حضرت ابراہیم نو اسا مبتلا کیتا نا مسائب پریشانیاں امتحان تو او پاس ہو گئے تے جدو پاس ہوئے نا تے اللہ فرمایا قال انی جاعلک للناس اماما اللہ فرمایا ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا پر کدوں جدو پاس ہو گئے او دھاگا گزریا نا مصیبتاں والا پاس ہو گئے اللہ فرمایا ہن میں تینوں امام بناواں گا اگ وچ چھالاں ماریاں پتر قربان کیتا یار حلق تے چھری رکھ دیتی اسماعیل ورگے پتر تے یار او 12,000 بکریاں دا اجڑ قربان کر دیتا کدے خوف دا پرچا او نمرود دے دربار وچ کھڑیاں کر کے حضرت ابراہیم دی 14 سال دی چڑھدی جوانی او دی 500 سال عمر تے ساری دنیا دا بادشاہ خدائی دا دعوے دار او دے دربار وچ کھڑیاں کر کے امتحان لیا گیا خوف دا کدے پہاڑاں دی غاراں وچ بھکھاں دا پرچا لیا من الخوف والجوع والنقص من الاموال والانفس والثمرات جدو سارے امتحان پاس کیتے نا 5 پرچے اللہ فرمایا ہن میں تینوں امام بناواں گا ہن میں تینوں امام بناواں گا جدو بنے نا امام تے ہن میں تہاڈے نال اے سوال کرنا چاہنا میری ملت دے نوجوانوں او جڑا ایک پتر ذبح کرن لے کے جاوے تے ذبح اونوں بھی نہ کرے انہوں گھر لے آوے او تے امام ہے تے جڑا سارے لے کے آوے تے بچ کے ایک ہی آوے او امام نہیں او حسین جڑا کربلا چ سارے پتر لے جائے
تے بچ کے ایک زین العابدین ہوئے وہ بھی تے امام ہے نا کیونکہ حضرت ابراہیم نے جب اللہ نے فرمایا میں تینوں امام بناواں گا تے اے لنگر ونڈیا جاوے نا تے بچے دی عادت ہوندی ہے او کہندا جی مینوں تے دیتا تے میرے بہن دا حصہ بھی دیا جے تے بہن لوے تے کہندی ہے میرے بھائی دا بھی حصہ دیا جے بلا تشبیہ کہہ رہے جدو اللہ نے فرمایا ابراہیم تینوں امام بناواں گا لوگاں دا تے نال ہی خیال اولاد آ گیا تے آکھے میری اولاد نوں بھی کوئی حصہ قال من ذریتی آکھے میری ذریت نوں بھی دیو گے او بھی امام اللہ فرمایا قال لا ینال عہد الظالمین فرمایا جڑے ظالم ہون انہاں تک خدا دا وعدہ نہیں جاندا ابراہیم دی قوم تے امت تے ذریت دے اندر جڑے ہون ظالم او تے امام نہیں تے جڑے ہون مظلوم بھائی قرآن دا وعدہ ہے اللہ فرماندا جڑا ظالم ہوے گا او امام نہیں ہوے گا جڑا ہوے گا نا مظلوم تیری ذریت چوں او امام ہوے گا تے کربلا چ یزید ظالم ہے حسین مظلوم ہے امام ہے امام ہے گرامی قدر حضرات پتہ چلیا امام حسین امام ہے سنیو مبارک ہوئے قیامت نو کئیاں دا تے امام یزید ہوئے گا اسی کڈے خوشبخت ساڈا امام حسین وہ جڑے حضرت حسین لکھتے نے نال امام نہیں نہ لکھ دے انہاں دے دلاں چ حسین علی مقام دا ویر ہے نا قرآن تے کہہ رہے امام ہے کیونکہ ابراہیم دی ذریت ہے ابراہیم دی ذریت ہے آئیے حاضرین محتشم پہلے میں تو میاں محمد بخش کو ترجمہ کرا کے دے تھوڑا جا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ تے چکنا ہی نہیں مت کے درے کو شہید نہ ہو جائے کہندے جدا کھائیے خدا گائیے جدی امی نے دس کے بھیجا نا پترا میں تینوں پالے مصطفیٰ دے لنگر تے او سنی ماں دا پتر بولے سبحان عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے اٹھ دلا چل ڈھونڈن چلی کہو سبحان اللہ بن تکلیفوں مل دے ناہی جو محرم نہیں دل دے پتہ لگیا تکلیفاں سہنیاں پہندی امتحان دینا پہندہ پھر پاس ہوئی دا پھر اگلی کلاس ہے بھجے امتحان ہی نہ دے بھجے امتحان ہی نہ دے پھر دے بھی لوے تے پاس ہی نہ ہوئے تے جنہوں ٹویشن ہی محمد پڑھائی ہوئے جنہوں ٹویشن مصطفیٰ پڑھائی ہوئے او دے پاس ہوچتے شاکی کوئی نہیں تھی نا ابراہیم نے 5 امتحان دیتے تھے 120 سال عمر ہو گئی اللہ فرما ہن میں تینوں لوگوں دا امام بناواں گا یارو تھے 120 سال لگے 5 امتحان پاس کر دے شاجی تھے 7 محرم دی فجر ویلے 5 امتحان کٹھے کربلا دی میدان چ حسین دی ذات تے آوے انہیں ٹویشن مصطفیٰ تو پڑھی سی انہیں 10 محرم دی اثر نہیں ہوتی تھی سارے حل کر کے وقت دیتے انہیں 10 محرم دی اثر نہیں ہوتی سارے حل کر دیتے کیونکہ امام ہی نہیں امام ابن امام بھی میں گالی یاد آگئی ہے فیصلہ آباد دے بہت بڑے خطیب ساڑے گزرے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ
آپ فرما دے میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا ٹرین چلی تے آپ فرما دے جدو ٹکٹ چیک کرنا آیا تو میں خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا یا تے میں اگلے سٹیشن تے اتار دے گا یا 11 گنا جرمانہ لگے گا یا گرفتار کرا دے گا آپ فرما دے میں گھبراہٹ اس طرح کر کے نہ تے ٹرین دے ڈبے چ چھاتی ماری تے او سامنے سیٹ تے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف پر صغیر دیاں 72 گدیاں دا پیر حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ میرے حضور سائیں لجپالا دے دادا جان نال اپنا خادم بیٹھا چیک کر قریب آ کے کہندا مولوی جی ٹکٹ افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ فرما دے میں اشارہ کر کے آکھیا جی میں اونا نال میں انہاں نال وہ چیک کر جا کے تے بابا جی نو کہنے لگا بابا جی ٹکٹ آپ بندے 2 سن پر ٹکٹاں 3 چیک کرائیاں چیک کرتے چلا گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی فرما دے میں اٹھ کے بابا جی کو لا گیا تے میں عرض کی تھی بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں تے مسکرا کے فرما دے میں نو پتہ تھی کو بغیر ٹکٹا بھی آئی جاندا ہے کو بغیر ٹکٹا بھی آئی جاندا فرما دے میں دنیا دیکھے میں انہاں نوجوانوں تو بڑے سنگ والے پیر مال والے دل کو ساتھ چک والے قیامت دن آئے گا اسی میں سولیاں بنا کے جنت وال جانا ہے فرشتیاں پوچھنا گناہ کر کے آئے ہو جنت وال کی طرف آ رہے ہو حسن حسین سے اشارہ کر کے کہنا ہے اسی اور یوم ندعو کل اناس بامامہم اللہ فرماندے سی قیامت نو سارے نو او دے امام نال بلانا ہے کنا لطف ہونا میں قیامت نو جدو اسا آکھنا ساڈا امام اسی او حسین یوم ندعو کل اناس بامامہم ہر ایک اپنے امام نہ لاوے گا اسی امام حسین نہ لاواں گے کیا منظر ہوئے گا محشر دے میدان دا او کڈے خوش بخت جنہ دا امام ہی حسین ہوئے گرامی قدر حضرات اج میں اس عشق دی وادی وال چلے ہاں جدا بھار انسان نے اودو چکیا جدو اج دنیا بنی کوئی نہیں میاں صاحب فرماتے نے پار عشق دا پار عشق دا کسے نہ چکیا کر کرم کر بہانے پار شکدہ چک لیا انسان نادان شکدہ چک لیا ہے انسان نادان میری ملت دے نوجوانوں پتہ چلیا کہ آج جڑا کربلا دا میدان اے عشق دا ایک امتحان سی بابا بلے شاہ فرماتے نے پہلی پوڑی عشق تیرے دی پل سے راتے ڈیرا فرماتے نے عشق دی پہلی پوڑی ایڈی مشکل ہے کہ انج قدم رکھیے تے انج لگدا جی میں پل سے راتے قدم رکھیا ہے اگلیاں مرد لکھنیاں کو ڈاڑیاں ہون گیاں پہلی پوڑی عشق تیرے دی پل سے راتے ڈیرا میری ملت دے نوجوانوں اج اسی اس حسین دا ذکر کرن واسطے اکٹھے ہاں جڑا عاشقاں دا امام ہے عاشقاں دا امام ہے رہندی دنیا تک دنیا امام حسین علی مقام دے عشق نو ویکھ کے حیران ہے گھر چ ایک میت ہوے نا تے نیند نہیں آندی 71 لاشاں دا ڈھیر سامنے پتراں دی لاشاں سجے پاسے ویراں دی لاشاں کھبے پاسے بھتیجے تے بانجیاں دی لاشاں تے پیچھے غلاماں دی لاشاں 71 لاشاں تے بیگانی ایک بھی نہیں تے لاشاں دے ڈھیرے کھلو کے تے آسمان وال ویکھ کے پہ پوچھتے نے راضی ہیں عشق ویکھ 71 لاشاں دا ڈھیر لگا کے تے پوچھتے نے پہ راضی ہیں کہ اور دیواں تو آواز آئی تو راضی ہیں آکھے تیری عزت جلال دی قسم مولا میں اکبر دے کے بھی راضی ہوں قاسم دے کے بھی راضی ہوں میں عباس دے کے بھی راضی ہوں میں حر دے کے بھی راضی ہوں میں وہب بن عبداللہ قلبی دے کے بھی راضی ہوں میں تے اپنا عسکر دے کے بھی راضی ہوں میں سکینہ روندی ویکھ کے بھی راضی ہوں میں سر نیدے دی نوک تے چڑھ جا پھر بھی راضی ہوں
تو آواز ہے ارجعی الی ربک راضیۃ مرضیہ، فرمایا اجے بھی میری نظامہ پوچھن والے تو تے میرے نا تو مر چلے میں تیرے تے راضی ہاں، پر جڑا قیامت تک تیرے نا دا نعرہ مار کے مر جائے میں ادھر تے بھی راضی ہوں۔ دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے، لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لے آئے، آکھا جیڑی قیمت نانے دا دین بچے گا میں قیمت دے کے بچا کے جاواں گا۔ آج میری ملت دے نوجوانوں اسی اس حسین علی مقام دے ذکر واسطے کٹھے ہیں جنہیں نانے دے دین دا بیڑا ہی تار دیتا۔ گرامی قدر حضرات ایسا مقروض کر گیا حسین امت نو کہ اسی ساری زندگی ذکر حسین دی محفلاں کرائیے نا، حسین دے پتر علی اصغر دے خون دے قطرے دا بدلہ ادا نہیں ہو سکدے، انہیں سارا کچھ ہی واریا، سارا کچھ ہی واریا، سارا کچھ واریا، تے آخری ویلے سجدے چ سر رکھ کے سبحان ربی الاعلیٰ کہہ کے آکھیا راضی ہو جائیں، راضی ہو جائیں، میرے نانے دا دین زندہ رہ جائے۔ یزید چاہتا میرے نانے دی مسجد بند ہو جائے، وہ چاہتا میرے نانے دا کلمہ بند ہو جائے، وہ چاہتا میرے نانے دی اذان بند ہو جائے، قیامت تک لکھاں یزیدی ہون آج جو لینا ہی لے لے، پر میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگن دیویں، تو آواز دی جو تو سارا کچھ میرے دین لی قربان کر چلے نا، لے پھر حسین تیرے رب دا تیرنا وعدہ رہا، مسیحتہ تے میری عبادت لی بنن گیاں، پر جے اوتھے ذکر حسین دیاں محفلاں نہ سجا دیواں تے مینوں بھی آکھیا سونے پھر مسجدہ تے میری عبادت لی بنا دی سجدے تے منو ہون گے پر محفلاں تیرے نام دیاں ہون گیاں۔ میری ملت دے نوجوانوں آج جڑی اسی محفل سجا کے بیٹھے ہیں، اسی امام علی مقام دی بارگاہ اپنی ارمغان نیاز پیش کرنا آیا، میں اس حسین دا ذکر چھڑا۔ مفتی صاحب جدا ساؤن دل کرے تے زہرہ پاک دی گوچ سو جائے، او دا نصیبہ وے خدا ساؤن دل کرے تے زہرہ پاک دی گودی چ سو جائے، او دا کھیڈن نو دل کردا تے محمد دے موڈیاں تے چڑھ کے بہ جاندا ہے، تے جڑا بہ نبی دے موڈیاں تے جاوے بھائی سبحان اللہ فرمایا جے، جڑا بہ نبی دے موڈیاں تے جاوے، پڑھا قرآن جڑا بہ نبی دے موڈیاں تے جاوے۔ آل علم حضرات شریف فرمانے میں ہاں دا کفش بردار تے بستہ بردارا۔ اللہ نے قرآن ایک صندوق دا ذکر فرمایا کہ قومی بنی اسرائیل تے یہودیاں کو لے صندوق سے اس صندوق سامنے رکھے تے عرض کر دینے یا اللہ اسی قوم عمالقہ نال جنگ کرن چلے ہیں سانو فتح عطا فرما، اللہ فتح دے دے صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ بارش نہیں ہو رہی، اس صندوق دا واسطہ بارش نازل فرما، بارش نازل ہو جاندی، صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ اس صندوق دا صدقہ پتر دے دے، اللہ پتر دے دے صندوق کے ہے کی جب تک صندوق بنی اسرائیل تک یہودیاں کو رہا انی فضلتکم علی العالمین دا تاج انہاں دے سر تے رہا۔ جب بادشاہ بخت نصر نے انہاں کلوں اس صندوق کھو کے زمین چ کدھر دفن کر دیتا، یہودی دنیا چ ذلیل ترین قوم ہو گئے۔ آج بھی یہودی اس صندوق پہ ڈھونڈ دینے کدھے وہ مل جائے تے اسی دنیا دے شہنشاہ تے بادشاہ بن جائیے۔ صندوق چ ہے کی پڑھیے قرآن، تھوڑا زور لگا کے اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا ان آیت ملکہ ایاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ۔ اللہ نے فرمایا دے اندر حضرت موسیٰ تے ہارون دی اولاد اندر گئے، مفسرین فرما دے نے اس صندوق دے اندر حضرت موسیٰ دیاں چھپیاں نے، حضرت ہارون دا امامہ ہے منو سلبا دے ٹکڑے نے۔ اللہ نے فرمایا تحملہ الملائکہ، اللہ نے فرمایا فرشتے انہوں موڈیاں دے چک کے پھر دینے، نوجوانوں جی دے بج موسیٰ دیاں چھپیاں انہوں فرشتے موڈیاں دے چک کے پھر دینے۔ میں گالو او دی پیا کرنا جنہوں محمد موڈیاں دے چک کے پھر دینے۔ نعرہ تکبیر، ایک ہاتھ اٹھا کر نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حقیقی، نعرہ
جدے وچ موسیٰ دیاں جتیاں ہن قرآن کہندا تحملہ الملائکہ انہوں فریتے موڑیاں تے چک کے پھر دینے تے او دے صدقے ہوندیاں دعاواں قبول تے جنوں کملی والے موڑے تے چک لین یہ اس حسین دا وسیلہ پا کے کو دعا کرے تے رب کھویں خالی بھیج دے گا ہن میں ایک لگا شعر پڑھن وائی پڑھو گے میرے نال اچھا ہاتھ کھڑا کرو بلا جن نے پڑھنا بھائی نہیں ہاتھ تھلے نہ کرے میں ویکھنا کنے کھڑا نہیں کیتا میں بندہ دیکھنا اچھا نیچے کر لو ہن تسی مفتی صاحب نو میرے بات پوچھنا تے ہے نا اسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کروائے سن تے بھائی میں آپ ہی دس جاواں یا جو مصر وچ ایک منڈی لگی سی تے رش بڑا سی کہ کمائی وڈیری آکھے وے منڈیو وے ہٹو وے بچو وے راہ دیو او منڈے پوچھا ماں تو کدھر کہہ لگی سنیا یوسف پہ ویکھدا ہے آکھیا ویکھدا تے ہے پر تو کدھر کہہ لگی ماں بھی خریدنا ہے او منڈا بول کے کہہ لگا اماں شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ کہنے لگا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا ہے پاری کہنے لگا ایک پلڑے چ عزیز مصر دا کل خزانہ رکھیا گیا تے ترکڑی دے ایک پلڑے چ یوسف نو بٹھایا تے خزانہ مک گیا تے یوسف والا پلہ اجے بھی پاری تے کہنے لگا یوسف تے خزانے تے نہیں پیا وکدا تے مما اما تو کدے تے خریدن آئی ہے کہنے لگی میں گھر بیٹھی ساں تے اعلان سن کے آئی ہوں یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا تے پتر میں ساری لے آئی ہوں او منڈا پوچھدا اما تیری ساری دولت ہے کہ نہیں تے کہنے لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں کٹ کے رکھیاں میں ساریاں لے آئی ہوں او منڈا کہنے لگا اما یوسف تے خزانے تے نہیں وکدا تے تیریاں سوتر دیاں اٹیاں کون پوچھے تے مائی رو کے کہنے لگے میں نے پتا یوسف اٹیاں تے نہیں ویکھ دے پر میرا جی کردا جدو قیامت نو یوسف دے خریداراں دا نام آوے گا نا تے جتھے خزانیاں والیاں دا نام آوے گا وچ اٹیاں والیاں دا نام ہوئے تے آوے گا میں ہاتھ اس واسطے کھڑے کرائے نے جدو قیامت نو حسین دے محباں دا نام آوے گا جتھے انہاں قطراں دا آونا ہے او وچ کدھر اٹیاں والیاں دا نام ہی آوے گا ابھی ذکر حسین کر دے ہوندے سن وچ اٹیاں والیاں دا نا آجے ہن ہاتھ کھڑا کرو بلا جن میرے نال پڑھے نیچے کر لو میں کہنا کہ میں تے ذکر حسین کر کے جانا تسی بھی خالی نہ جائیو رات نو اتنا وقت سفر کر کے آئیو پیسے خرچ کے آئیو نیند قربان بستر قربان کر کے آئیو خالی نہ جایا جی اے ساڑھے دروازے تے منگتا آوے تے منگتے دا کام ہوندہ صدا دینا صد مارنا آواز گدا رونق دربار کریم کسی چودھری دے بوئے تے 2-4 منگتے کھلوتے ہوں تے لگدا کو بندہ سخی ہے کو 15-20 منگتے کھلوتے ہوں تے پتہ لگدا کو بڑا ہی سخی ہے تے جتھے 2 جہاں ہی منگتے بن کے کھلوتے ہوں اس سخی دی سخاوت دے کیا کہنے میرے بابا جی تاجدار چورا شریف فرما دے ہوندے آپ فرما دے سخی دے بوئے تو منگتا خالی ٹوٹ جاوے نا تے منگتے دا کچھ نہیں بگڑ دا او کسی اور سخی دے بوئے ٹوٹ جائے گا پر سخیاں دے بوئے نو لاج لگ جاتی ہے اس واسطے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیج دے تے سخی دے بوئے تے آکے منگتا دے دا صدا وہ کہندا گھر والے تیری خیر ہوئے وہ نہ توجہ کرے تے کہندا تیرے کاروبار دی خیر ہوئے وہ نہ توجہ کرے تے کہندا تیرے بچیاں دی خیر ہوئے بچیاں دی گل آوے تے ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارہ نہ ہوئے دل تے ہوئے دھڑکدا پھر دل کردا کچھ دے دے وہ میرے بچے دی خیر پہ منگدا ہے تے مرد کیتی یا اللہ جے تیرے کولوں منگنا ہوئے اللہ فرمایا جے تو آکھے نا ربا تیری خیر ہوئے اللہ فرماندا واللہ خیر میں خیر ہی خیر ہوں تے جے تو آکھے ربا تیرے کاروبار دی خیر ہوئے تے اللہ فرماندا کاروبار میرا کوئی نہیں تے جے کوئی نقل کفر نہ باشد جے کوئی آکھے کہ ربا تیرے بچیاں دی خیر تے اللہ فرماندا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں تے تیرے کولوں کیویں منگا اللہ فرماندا میرے تے کوئی نہیں ایک میرا یار ہے او دے بچیاں دی خیر مانگدا ہوئے جو مانگے گا دے دے ہن جنوں آ پورے میدان وچ بیٹھا انج پیا لگدا نا کہ میں نبی پاک دے بوئے تے منگتا بن کے بیٹھا حضور دے دیدار دی بھیک لین آیا او منگے میرے نبی دے بچیاں دی خیر میرا نبی ایڈا بڑا سخی ہے خالی نہیں جان دیندا ہن ہاتھ کھڑے کرو میں کرن لگا پڑھن لگا بھائی خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے
جدوں مکہ نا تارا جڑا سنی ماں دا پتر ہے نا وہ ہاتھ چکے نعرہ مار کے کہے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولیا جے تارا پھر بولیا جے تارا تو سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا نہیں بھائی نہیں ہاتھ چکے سارے بڑو تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا یہ نہ سمجھیا جنا شیر بڑھ جلیا سن نبی دی حدیث سے پاس اونے دے والی مدینے دی گلی جو جا رہے نکے نکے بچے پہ کھیل دے ایک بچے نو چکے میرے نبی سینے دے نال لایا او دا متھا جما کے فرمایا صاحب گوارے آ دے اس ویلے تک نہ جنت نہیں جانا جب تک کہ بچے تے دے ماں پہ جنت نہ لے جاواں عرض کی بھی کملی والی بچے دا کمال کی ہے فرمائے کہ دن میں مدینے دی گلی چ جا رہا ہوں میرے اگے کے بچہ جا رہا ہوں اے دیکھے میرا حسین جا رہا ہوں حسین نوں نہیں پتا ہے میرے پیچھے آ رہا ہوں انہوں نہیں پتا ہے پیچھے میں آ رہا ہوں فرمایا میں دیکھیا جتھے جتھے میرا حسین قدم رکھ کے چکدا ہے اے بچہ اوتھے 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 میرے حسین دے قدماں دی مٹی کیوں ڈائی انہوں سینے لگا کہ امت نو دسنا چاہنا کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت عبادت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے بالی نے فرمایا جدو جدی جنت چلے جان گے دو چلے جان گے اچانک دو دکھ جنت نو کہے گی جنت تیرے پلے کی جنت دو دکھ نو کہے گی تیرے پلے کی دو دکھ کہے گی اج بڑے بڑے بادشاہ میرے کول نے اج فرعون میرے کول اج نمرود میرے کول اج شداد میرے کول اج حماون میرے کول جنت تیرے پلے کی ہے اللہ جنت نو فرمائے گا دو زخم کہہ دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول حسین میرے پتہ چلیا میں تے تسی ہوئی نہیں کہتے جنت بھی دوزخ والوے کیا کہ گی ہمارا حسین ہے اسی جڑے کو رب کو جنت مانگنے نا وادخلنا الجنت مع الابرار وہ جنت حسینی جنت ہے جنت بھی کہندی ہم اسی تے 5 ویلے رب تو جنت مانگنے منگنی بھی چاہیے وہ جنت کنی کو سونی ہوئے گی جتے 1,24,000 نبی تے میرا کملی والا واسدہ ہو دے گا بلکہ ماں بین بیتی و من بری روضۃ من ریاض الجنہ جتھے کملی والے دے قدمین مبارک 5 بار دینے چ لگ جانو زمین چم چم کے مصطفیٰ دے قدمان جنت بن جاندی ہے جنت ہے یو جتھے ماہی وسے گرامی قدر حضرات پر اسی رب تو جنت مانگنے ہیں جنت رب تو حسین مانگ دی ہے میری ملت نوجوانوں میرے نبی دی اکھاں دا چین تے قرار حسین سید العالمین صلی اللہ علیہ وسلم دے دل دا قرار حسین اور ماں دی گودی چروے تے میرے نبی دا دل دکھ جائے تے حضور فرمان فاطمہ انہوں رونا دیا کرے رونتے ہی محمد نو تکلیف ہو رہی اللہ نے میرے نبی نے پتر عطا کیتا تے حضور نے بیٹے دا نام رکھا ابراہیم کنہ کو سونا ہوئے گا جڑے میرے نبی دا پتر ہوگا
اللہ دے نبی یوسف علیہ نبی علیہ السلام کتنے پیارے. علماء فرماتے ہیں کہ اللہ نے حسن دے 10 حصے کر کے 9 کلے یوسف نو عطا کر دیتے. ایک حصہ جڑا بچ گیا اور رب نے پوری کائنات تقسیم فرمایا. پر وہ جڑا ایک حصہ پوری کائنات اللہ کریم نے تقسیم کیتا او دے وچ بھی یوسف دا حصہ ہے کیونکہ یوسف بھی کائنات دے وچ ہے. 9 حصوں دا کلا مالک تے 10ویں دا حصے دار. علیہ السلام نو حسن اپنی دادی والو ملیا سی. مفتی صاحب جے سارا دا پترا ایڈا سونا محمد دا پتر کنا کو سونا ہوگا. میرے نبی نے فرمایا جے کدے میرا ابراہیم پتر زندہ رہندا تے میرے بعد نبی بندا. یعنی او دے وچ نبیاں والیاں صفتاں بھی سن. کیوں فرمایا؟ پچھلی امتاں دے نبیاں دے پتر بھی نبی بنے. آدم علیہ السلام نبی، انہاں دے پتر حضرت عیسیٰ علیہ السلام نبی. زکریا علیہ السلام نبی، پتر یحییٰ نبی. داؤد نبی، پتر سلیمان نبی. ابراہیم نبی، 2 پتر اسحاق تے اسماعیل نبی. اسحاق نبی، پتر یعقوب نبی. یعقوب نبی، پتر یوسف نبی. جے کملی والے دا پتر نبی نہ ماندا انہاں یہودیاں سانو مینے مارنے سن. ساڈے نبیاں دے پتر نبی بنے. مسلماناں دے نبی دا پتر نبی نہیں بنے. اللہ نے میرے نبی نو 3 پتر عطا کیتے، بچپن چ واپس لا لے. میرے نبی فرمایا ابراہیم کے نبوت والیاں صفتاں سن، او نبی بننا سی میرے بعد. پر اللہ فرمایا سونے تیرے تے میں خاتم النبیین دی مہر لا کے بھیجیا ہے. تیرے بعد کو کانا تے کوجا تے کالا تے ایک پاسے رہ گیا. تیرا پتر بھی نبی بنے، تیرے رب دی غیرت تو برداشت ہو. انہیں پتر دے دیتے پر آکھے سونیا انہاں نوں میں بچپن چ واپس لے باں. تے جے کملی والے دے بعد محمد دا پتر نبی نہیں بن سکتا. ایک کوئی کالا کوجا جیا کانا اکھوں آنکھیں میں بھی نبی ہوں. منہ نہ متھا تے جن. تواڈے ٹوبا ٹیکسی دی سڑک تو ایک بتی والا ٹرک رات نو گزرے نا، تواڈی ٹریفک پولیس او دا چلان کر دیندی. تے جتھے ایک بتی والا ٹرک نہیں چل سکدا اوتھے ایک اکھ والا نبی چل سکدا. تسی اپنے دروازے تے بورڈ لکھ کے لگا دے بغیر اجازت اندر آنا منع ہے تے کسے دی ضرورت ہے؟ تے جڑا پھر بھی کندھ ٹپ کے آوے او کی ہوندا ہے؟ کی چور. تے جتھے رب نے خاتم النبیین دا بورڈ لایا ہوئے جے کوئی اوتھے ڈاکا مارے او دا نہ وڈا ڈاکو پھر کون ہے؟ او یار جڑا میرے نبی دی ختم نبوت تے ڈاکا مارے. گل سنائی دے سبحان اللہ گھر جا کے ضرور بولے آجے. بھائی کاشف میں تو تقریر صحیح کر رہے ہیں نا، پر اے سبحان اللہ ذرا مٹھی بول رہے ہیں. تھوڑا زور لگاؤ کدھر میں نے فون کر کے بات چیز آکے بندے تھوڑے کو بولے نہیں. ہاتھ بھی چکو نا میں نے پتہ لگے سرکار دے جو دے جاگ دے دیوانے. ساڑھے لاہور دے اچھرے دے بہت بڑے امام مناظر گزرے، حضرت مولانا محمد عمر اچھروی رحمت اللہ امام المناظرین. آپ دا ایک مرضین المناظرہ ہو گیا تھے. آپ نے بڑے قرآن حدیث دے دلائل دیتے او من نہیں نا. اے پھر پنجابی بھی سن. حضرت مولانا عمر اچھروی رحمت اللہ فرمان لگے بھائی سن ایک قرآن ہے اللہ فرمان ہے کہ آ جڑا تیرا کانا نبی ہے نا جھوٹا ایک کافر ہے. قرآن چ لکھا ہے. او سنی علماء بھی حیران تے مرضی بھی حیران تے مناظر بھی انہاں دا حیران کہ قرآن چ کتنے لکھا کانا کافر ہے. او مرضی کہنے لگا کہ بھائی جے تسی قرآن چ ثابت کر دیو کانا کافر ہے تے میں تواڈے نبی دا کلمہ پڑھ لواں. علماء نو پتہ ہے کہ مفتی محمد عمر اچھروی صاحب امام المناظرین قرآن پاک پڑھ لطف نہ پڑھ دے سن. آپ نے فرمایا تو تیاری کر. انہیں آکھا جی پڑھو قرآن. سارے اجتماع نو مفتی صاحب قبلہ نے جدو بالکل تیار کر لینا کہ آپ نے پھر قرآن دی ایک آیت پڑھی. میں انہاں دے انداز چ پڑھا جے سبحان اللہ فرماؤ سارے تھوڑا ہور زور لگا کے سبحان اللہ. آپ فرما دے اللہ فرما دے
وَكَانَ مِنَ الْكَافِرِينَ وہ جڑا عربی دا لفظ کھانا سی نا اپنے پنجابی دا کھانا بنا لیا فرما دینے اللہ فرما دے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ آپ ایک اللہ کہندہ کافر ایک کھانا جڑے کافر جو ہے کہیں تو مراد اکھ دا کھانا ہوئے رنگ دا کھانا ہوئے تے ریساں کرے میرے نبی بھی اکھے میں نبی ہیں ایڈے سونے نبی دے بعد ایڈے کوجے دی رب نو لوڑ بھی کیڑی سی ایتے ہے ہی کالا تے کوجا نا رب کعبہ دی قسم کدے چند دا ٹکڑا بھی ہوندا سا محمد دے جوڑے دی نوک تو وار کے سٹ دے گا کون ہے دے والی نو اللہ نے پتر عطا کیتا میرے نبی نے اپنے پتر دا نام اپنے دادے ابراہیم دے نام تے رکھا جد الانبیاء دے نام مدینے دے باہر ایک لوہار دا گھر سی اگ دی بھٹی دی وجہ تو اودے چھت تے دیواراں بھی کالیاں ہو گئیاں نبی پاک اپنے پتر نو اوتھے پہ پال دے سن اس لوہار دے روزانہ میرے نبی نے مدینہ تو چلنا اس لوہار دے گھر جا کے نا اوہی کالیاں دیواراں تے کالی چھت دے نیچے بیٹھ جانا پتر نو کدے متھا چومنا کدے رخسار چومنے کدے لب چومنے اودی عاجزی ویکھ نبی ایک دن کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے پتر نو اپنے بائیں زانوں تے بٹھایا تے امام حسین نو دائیں زانوں تے بٹھایا خطیب بغدادی نے تاریخ بغداد اندر ملا جامی رحمت اللہ علیہ نے شواہد النبوہ چ لکھیا کہ میرے نبی کدے پتر دا منہ چوم دے کدے دوترے دا منہ چوم دے اچانک نگاہ رحمت اٹھی تے دیکھا جبریل دروازے چکھوا سرکار نے فرمایا جبریل کدھر آئے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ سونیا پتر پیارا ہی کہ دوترا پیارا ہی سید العالمین نے بیٹھ کے فرمایا جبریل میں نے دو ہیں بڑے پیارے میرے بیڑے دی رونق تے میرے دل تک قرار ہے سکھ پتران دی ڈاڑھ بھی ہوندی آکھن لوگ سے آنے ہے میوہ نبیاں بھی مگیا کر کر ادھر بہانے جبریل نے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرما دے جو پتر تینوں پیارے نے سونیا تو پھر سانوں بھی بڑے پیارے تو انجنہ کریے کملی والے ایک تسی رکھ دو ایک واپس کر نبی دی اکھا چاہیے اکھروج میں تصویر ٹوٹ جاوے تو تصویر دے دانے گردانے ایک باری ابراہیم وال بیکھا ایک باری حسین وال بیکھا کیڑا دیکھا کیڑا واپس اولاد والی نے رو کے فرمایا جبریل میرا پتر لا جا فرمایا میرا پتر لا جا میرا گیا میں رواں گا حسین گیا میری پیاری مروے فرمایا یا برو جاؤں گا ذرا روتی ویکھی نہیں جونی دن دن کے بعد نبی دے پتر دا بھی سوال ہو گیا نبی قریب پتر دی لاش جد کے رو دے کدے لب چم دے کدے پتر دے رخساری چم کے رو دے اے لگیاں بولے چپ نہیں کر دے گیا لبے دلا سے ٹر گیا چھوڑا پا کے ان جائے دفن کر کے کرے آئی سارا دن میرے آقا پتر دیا جلو میں شام دا ویلا امام حسین بچے دے کھیل دے نبی کریم نے پتر دیا گیا اج پتر دے سینے لگ جاؤ نبی کریم نے بادو پھیلا لے فرمایا جا نبی دے سینے لگ جاؤ کہ تمہیں پتر قربان کر چھڑی آئی حسین میں آگے نانے جب ہمارے آؤ عرض کی دینا نا سونیا رونا تو تے ایک قربان کی دائے میلا یا لین دے میں سارے قربان کرنے والے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری
ویلا عالم دے ویکھی نہ سارے قربان کر دے پھر ویلا آیا کربلا میری ملت دے نوجوانوں کو ویلا آ گیا پھر کربلا دینا تھا 6 مہینے دا مسئلہ پترہ دے منہ چم کے سویرے کماتے جان والو اللہ سارے اللہ سلامت رکھے پر کسی دے ایڈے سونے تے نہیں جڑے حسین دے سونے گلاب دے پھول نالو سید نازک ہوئے 6 مہینے دی عمر ہوئے حرملہ نے تیر مارے دے اصغر دے حلقی جو گزر کے امام حسین دے بازو جو تیر لگا مفتی صاحب پورا زور لگا کے میرے امام نے جدو پتر دے حلقی جو تیر کھینچا تے تیر دے نال حلق دیاں رگا بھی بار آ گئی میرے امام پتر دے ہوتے نا چہرے دے ہوتے سکینہ دا دوپٹہ دے کے واپس خیمے چلے دوڑ کے دیکھی جس سکینہ نے اصغر نے چکیا تے کدے دائیں جاوے تے کدے بائیں جاوے سیدہ زینب بیٹھ کے فرما دیا سکینہ کی بھی کر لی کہنے لگی پھپو ماں تیرے راتاں پیاز تے بھوکھنا ستا نہیں سی بابا پانی پلا کے لے آئے نے تے سو گیا تے لوریاں پہ دیریاں اٹھ کے کدھر روبے نہ میرے امام نے اصغر نے پھڑ کے سینے لا لیا فرمایا سکینہ فکر نہ کر دیئے کدھی بھی نہیں روبے متھا چم کے فرما دے اصغر میں سویر دی کسی دی قبر نہیں بنا سکیا سارے دیاں موٹیاں ہی ہو گئی جاندہ جاندہ تیری قبر نہ بنا جاؤں کربلا دی تپ دی رہتے میرے امام نے اصغر نے لٹا کے نہ تھی کہ نکی جی قبر بنا انہیں دی گرم رہتے چڑا سونا پتر رکھنا جی نہ کریں قبر والوے کے فرما دے نہیں قبر ہے تیرے اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلے میرے امام نے اٹھا کے تے اصغر قبر چ رکھیا ایڈی کرم رے چہرے تے کیویں پاواں پتر دا متھا چپ کے فرمان لگے اصغر قبر چ کلیا ڈر کے روویں نہ میں تیرا بابا تیرے پیچھے پیچھے پھر جاؤں میری امام نے تپ دی ریت پتر دے چہرے تے ڈال کے نکی جی قبر بنائی تے اٹھ کے نہ اس طرح کر کے تے جھولی جھاڑی تے مدینے والا ویکھے الفاظ زین العابدین دے تخیل حسین دا فرماتے ہیں ان الطیاری حسبا یومن الى ارض الحرب بلغ سلامی روزتن فیہا النبی المحترم آکھیا ہوائی جے تیرا آج مدینیوں گزر ہوئے میرے نانے نے میرا سلام تے میرا حال سنا کے آکھی نانا وعدے پورے ہو گئے تو ایک قربان کی تسیہ بیخنا میں سارے قربان کر دیتے آکھے جڑے سواریاں تے بیٹھ کے آ سکتے سن میں سواریاں تے بٹھا کے ڈورے جڑے پیدل آ سکتے سن میں پیدل ڈورے آج جڑا پنگوڑے چوٹ کے نہیں سی نہ آ سکتا انہوں میں گودی چچو کے لے آ کے قربان کرا دیتی اصغر دی قبر بنا کے میری امام جدو خیمے جائے سارے خیمے خالی نظر آ رہے سارے وارو واری سارے ڈر گئے مڑوار حسین دا جبہ پہنے آنا تے نکی جی سکینہ بھی ویکھیا تے سید زینب پیاں ویکھیا فرما دیا جبہ کیڑا پایا دیا آکھیا حضرت امیر حمزہ کمر چ پٹکا بدیا تے فرمایا اے امام حسن دا میرے پیر دا پٹکا زیرہ پہنی حضرت جعفر تیار دی تلوار ذوالفقار مولا علی دی تے دستار بننے زینب فرما دیا دستار کے دیا روکے فرما دنے او دستار جڑی بن کے نانا میراج کر گیا سی متھا چوم کے فرما دیا ایڈا سونا پیا لگنا انج لگدا جی میں شب اسرا دا دولہ میراج کر چلے اور انہوں کوئی افسانہ نہ سمجھے حیات خفی ساڑھے سنیاں دی بہت بڑی کتاب ہے وہ دے وچ لکھے کہ جب امام حسین خیمے جو نکلے سنا تو یزیدیاں دوڑ لگا دیتی ابن سعد نے پوچھا دوڑ دے کیوں اس ویلے حسین دی شکل انہی نانے نہ پہ مل دی تھی کہ یزیدی کہنے سن او بیکو حسین و بچان مدینہ دا نانا آ گیا اور کنہ کو سونا اس ویلے حسین لگتا ہو میرے امام جب ٹورن لگے تو سیدہ زینب دے سر دے ہاتھ رکھ کے فرمایا میں چلے اپنے پردے تک یاد رکھی تو زارہ دی بیٹی ہے اس ماں دی بیٹی ہے جد دروازے دے کول جبریل کھڑا تے میرے نبی فرمایا جبریل اندر آ جا جبریل عرض کی تھی کملی والے کیویں آما بیڑے چ تیری زارہ بیٹھی ہے حضور نے فرمایا تو تے فرشتہ تو تے آ جا
جبریل اولے ہو کے عرض کی کملی والے فرشتہ ہونا اپنی جگہ پر، زہرا دا حیا اپنی جگہ پر۔ سیدہ زینب بی دا متھا چوم کے فرما دیا تو جا سونے تو نیدے تے قرآن پڑھ کے دس جائی تو علی دا پتر ہے تے پردہ میں بھی اجدہ کر جاؤں گی۔ لوگ اکھن کے زہرا دی بیٹی تے لوگ ممبر تے بیٹھ کے جب تیری شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے بھی خطبے پڑھے کرن گے۔ گرامی قدر حضرات میرے امام ایک ایک کر کے سارے نہ ملے، تفصیل عرض کرا تے وقت درکار ہے۔ میرے امام تورے نہ جدو تے خیمے چ کوہرام مچ گیا۔ سیدہ ام لیلا اپنے پتر علی اکبر دی لاش تے لیٹ گئیاں تے فرما دیا اکبر پترا اٹھ بابا نو روک لے، بابا ٹر چلے۔ سیدہ زینب آؤں تے محمد نو ہلا ہلا کے فرما دیا وے میرے پترو اٹھو، مامو نو روک لو، مامو چلے۔ حضرت ام فرما اپنے پتر قاسم نو ہلا کے فرما دیا پتر اٹھ چچو ٹر چلے جی روک لے۔ حضرت بی بی شہر بانو زین العابدین نے فرما دیا اٹھ وے میرے بیمار پترو، بابا نو روک لے، بابا ٹر چلے۔ گرامی قدر حضرات میرے امام جدو ٹرے نہ تے عجیب کوہرام مچ گیا، مڑ کے فرمایا نہ رو، فرمایا جے رون دے بڑے موقع ہونے نے بعد چل چلے آجے، میرے حوصلے پست نہیں ہونے تو اڈے رومن نہ۔ فرمایا سو جو تو میری سواری خالی آئی نا تے میری سکینہ بابا بابا کہہ کے رونا او دے ول ویکھ کے رو لیا جے۔ فرمایا جو تو زین العابدین دے پیرا جو بیڑیاں پئیاں او دو رو لیا جے، تو خیمے نو اکھاں لگیاں نا او دو رو لیا جے۔ فرمایا روم دے بڑے موقع انہوں نے جدو قیدی بن کے تو سی ملک شام ول ٹریاں او دو رو لیا جے۔ او یزید دے قید خانے کے جدو سکینہ رو رو کے رات نو کہنا نا بابا جلدی آ جا میں نو نیند نہیں آتی، او دو رو لیا جے۔ جو تم مدینے جاؤ گی نا تے نانا دی قبر تے جا کے واقعہ کربلا سناؤ گی او دو رو لیا جے۔ امام دلاسا دے سارے نو ٹرے، خیمے جو نکلن لگے تھے اچانک ایک آواز ہے حضور امی زارہ دا واسطہ اجے نہ جائے۔ میرے امام نے جدو مڑ کے خیمے بل ویکھیا تھے ایک آواز حضرت بی بی ام رباب دی، اے ام رباب او بیوی ہے میرے امام دی جڑی لاڈلی بیوی، اے حضرت علی اصغر تے حضرت سکینہ دی والد۔ امام عربی دے شعر چ فرماندے سن جڑے بیڑے چ سکینہ تے رباب نظری نہ ہوے اس بیڑے وچ میرا وسن دا جی نہیں کردا۔ فرمایا رباب کیوں بھی بلانی، اج کی دل اجپال میں اپنے نہیں بلاندی، آ ویکھو سکینہ بے ہوش ہو گئی، ان جاندیوں ہوش کرا دو۔ میرے امام بیٹی نو سینے لا کے فرما اٹھ سکینہ ساری زندگی بابا بابا کرے جی، بابا نظری نہیں ہو رہے۔ اس جادی باری بابا نہ دو گلا کر لے، سکینہ نو ہوش نہیں آ رہا۔ اس 7 سال دی میرے امام دی بیٹی او بچی جڑی مدینے دی شہزادی تے کونین دی شہزادی جنہیں سفر تے دکھ کدے دیکھ کے نہیں سک، او مکھیوں ٹوری تے پیدل مدینے او مکے آئی پٹو ٹوئی نہیں، او مکھیوں ٹوری کربلائی اور نہیں روئی۔ 7 محرم نو پانی بند ہو گیا نہیں روئی، او دے چاچے دے بازو 10 محرم نو دے سامنے کٹ گئے اور نہیں روئی۔ قاسم دیا مسلیاں کٹیاں ویکھیاں پر نہیں روئی، عباس دی لاش دے گھوڑے دوڑ کے نہیں روئی، اکبر ویر والی بھی نہیں روئی۔ اصغر دا خالی پگھوڑا ویکھ کے ماں نو تے غش پہ جاندا پر او نہیں روندی، کیوں نہیں روندی کہ میں بابا دی لڑکی ہاں، میں روئی تے بابا بھی روئی، او نہیں روندی۔ پر جدو بابا ٹرے او بچے دے زبر دے بندر ٹوٹ گئے سارے، او چیخ مار کے بے ہوش ہو گئی۔ میں لاہور دے ایئرپورٹ تے مفتی صاحب جوان بچے بے ہوش ویکھی، لوگ پانی پہ پلا دے سن، میں پوچھا کی ہویا؟ کہنے لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گئے، انہیں 2 سال بعد ہونا، بابا جاندہ بھیک کے بچے بے ہوش ہو گئے۔ میں کہا دیئے تیرے پتر باپ نے تو 2 سال بعد ہو جانا پر او کی میں روئی ہوگے کہ جنہوں پتا سی بابا اونا ہی کوئی نہیں۔ تیاں والے نہ تیاں نو پیوہاں تے کو ماں نہیں بکھنے جے ہوگے۔ بڑی عید دن گزرے، بچی پاہمیں چھوٹی ہوگے پاہمیں جوان ہوگے، او وینا تو کپڑے نہیں مانگ دیا، عید آجے تے ابو نو کہہ دیا بابا کپڑے لے دے،
کیونکہ تیاں دا مان باپ ہوتے ہیں، تیاں نو پتہ ہوتا ہے ابو تیاں نو کدی انکار نہیں کرتے، تیاں پلو پکڑ لین باپ چھڑاندے نہیں۔ آج بھی کو بھائی اپنی بہن نہ چھڑک مار دے تے وڈیرا جب باپ ہی طرف کے کہتا خبردار میری دھی نو کوئی چھڑک نہ مارے، تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو وجہ جون ہے۔ اس ویلے تیاں دے مان پیو مان دے بارے جاتے میری ملت دے نوجوانوں کتے پوچھو کسی یتیم دے دل کو، آج بھی کو کسی دے بچے نے جھڑک مارے تے بچہ کہتا میں ابو نو دساں گا۔ یتیم نو کوئی جھڑک مار دے تے یتیم آ بھی نہیں کہہ سکتا میں ابو نو دساں گا، وہ کنو دس کے باپ پتر نو کھلونے لین بازار ٹر جاوے نا تے بچے نو ابو دے نال ٹر دیا انج لگتا جویں سارے بازار دے کھلونے میرے تے جڑا ہووے یتیم وہ قادر تے ناز کرے۔ میرے امام سکینہ نو پیار کر رہے تھے بارو شیمت دی آواز ہوئی حسین باہر رہا، سکینہ نو زینب دی گوچ رکھ کے فرمایا میں چلے ہوں میری سکینہ دا خیال رکھے۔ میرے امام سواری تے بیٹھے سواری نو ٹور دے نو ٹور دی، فرمایا کیوں نہیں؟ انہیں آنکھیں سونے بے وفا نہیں ہے اصحاب کہف قدمہ نہ کتا لگے تے وفادار ہو جائے، میں تے تیرے قدمی لگا رہا۔ فرمایا ٹردہ نہیں کھوڑا مڑ مڑ خیمے پر۔ میری ملت دے نوجوانوں میرے امام نے جدو مڑ کے خیمے والے دیکھا نا تے سکینہ نو ہوش آ گئی۔ وہ بچی سیدزادی پردہ دار خیمے جو نکلتے نہیں سکتے، پر انہیں خیمے دی اوٹ کھلو کے نکلنے کے ہاتھ جوڑے۔ سکینہ رو کے بھئی آخری پاپا یا جنو جایا، رو کے کہنی پاپا سکینہ مر جائے گی، نالے رو کے کہنی ہے تھوڑے یا جنو جاؤں، میرا چاچا یا باس لگے گئے نہیں آیا، میرا ویر اکبر نہیں آیا، اجت میرا ویر کاسی بھی نہیں آیا، میرے امام تھوڑے تو زمین پہ آؤ گئے۔ سکینہ مسینے نل لالیا، فرمایا سکینہ ندیے چھپ کر جاؤ انج نہیں کری جاؤ۔ سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے، کہنے لگی بابا پردے سمجھ لیا گئے، دیا نل بھی انج نہیں کری جاؤ۔ فرمایا سکینہ رونا، ندیے میں پانی لے کے آنا، انہیں گھٹ کے جب پروار لیا، کہنے لگی بابا میں نہیں جان دینا، نہ پانی بغیر رہ سکنی ہوں، نہ بابا بغیر نہیں رہ سکنی۔ کہنے لگی بابا لا جایا جائے، ابو کی نوے اکھاں گی، ادھے نورے مدینے جاواں گی، مینوں کون سینے سے سلوے گا۔ فرمایا نہیں سکینہ اپنی ماں نل سو جائی، کہنے لگی بابا اپنی رات اصغر سان ہے۔ فرمایا نہیں دھیے مدینے دھیاں گلانے، نی کربلا دے قانون بدل گئے، ہن تو امی نال سویا کرے گی، اصغر قیامت تک میرے نال سوئے گا۔ کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے، جب آدھا سے جاؤ یتیم کھنو کے دینے۔ فرمایا سکینہ کیوں پوچھنی ہے؟ کہنے لگی بابا کہنے کے سارے پیاس دینے، سکینہ یتیموں چلی ہے، سینے لا کے فرمایا نہیں سکینہ بیجی دا باپ مر جائے، او بچاؤ یتیم ہو گئی۔ سکینہ گھٹ کے جب پروار لے آؤ، کہنے لگی بابا یتیم نہ کرے آجے، بابا یتیم دیوارہ لگی کے رو دینے، یتیم نکرج بیٹھ کے رو دینے، یتیمانوں تے پوچھ دائی کوئی نہیں۔ کہنے لگی بابا جنہ دیا دے باپ مر جاؤں، او دے بھی رکھ لے دیاں نے، میں کتے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں، میرے امام سینے لا کے لوئی جا رہے، یہ دھرتی لرزی تارے رو پہ پھٹ گیا عرش دا سینہ، واہ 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 واہ
رو پئی پاک سکینہ میرے امام نے فرمایا زینب بارے آؤ سکینہ تو خیمے کی لے جاؤ کدرے آسمان پھٹے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھٹ کے سینے نمیں اتارے آؤ لوگے کہنے لگی پپی اما دو گڑیاں ٹھہر جاؤ بابا بے خلین دے انہوں بھی امیوں لبناؤ انہوں بابا امیوں لبناؤ سیدہ زینب کھٹ کے خیمے والا کے جا رہی ہوں فرما دیئے جنہ دکھائے چین دل پر راضی سکھیوں نہ تھی وارے دکھ کو بولے محمد بخشاؤ راضی رہن پیارے شالا مرنا ویر کسے دے نہ ہون نمانیا دینا اس بین داؤ ویر نہ کھوئی اس کی دنیا تو لینا سکینہ نو روندے چھڑ کے کربلا جانا کو سکھ واہ حسین تیرے حوصلے تو سب کے پھر سارا جسم حسین سخیدہ تیرہ نال پر ہوتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھا اسی فجر پڑھن جائیے زور تو پہلے گھر آ جانے ظہر پڑھن جائیے اثر تو پہلے گھر آ جانے اثر پڑھن جائیے مغرب تے مغرب پڑھن جائیے شاہ تو پہلے گھر آ جانے وہ دی قدرت دی دلیل سی کوئی انج دا بھی ساجد ہوئے جڑا جاوے پر کدے واپس نہ آیا سبحان اللہ آخری ویلے سجدے چ سر رکھ کے عرض کی لے مولا انج دا سجدہ کر چلے نہ کسی کیتا تے نہ کوئی کرے گا سبحان اللہ اس سجدے چ سر رکھ کے جدو سبحان ربی الاعلی فرمایا اس ویلے فرشتے نو انی عالم ما لا تعلمون دا پتہ چلیا کہ رب نو تسبیحاں پڑھن والے صرف فرشتیاں دی لوڑ نہیں رب نو انج دے یار بھی چاہیے نے جڑے او دے نام تو پتر قربان کر کے انہوں سجدے سبحان اللہ فرشتیاں نو اج پتہ لگیا کہ فردوس بری دے باغاں وچ بیٹھ کے سجدے کرنا ہو رہے پر کربلا دی تپ دی رہتے سب کچھ قربان کر کے سجدے کرنا ہو رہے یہ انسان دا شرف ہے یہ بلا قدر کرمنا بنی آدم میری ملت دے نوجوانوں حسین علی مقام نے پھر اس ویلے آخری سجدہ کیتا کہ آکھا لے او مالکہ جویں رضا تیری دامن چاڑ حسین بکھا دیتا اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے آمین و آخر دعوانا الحمد